کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیر خیریت ہے؟ امید کرنا سارے دوستوں ٹھیک ہو سو صبح صبح ٹائم ہے ہم اساں تو کو اپنے علاقے دے وچ اپنے ہی امبیں دی باغیں دی سیر کرویں پے ہیں۔ این سال جرا نا سردی زیادہ پئی ہے ساڈے علاقے دے وچ 15 تو 20 سال پہلے اتنا سردی پئی ہے جو دے پاؤ سو وڈے وڈے باغ ہیں امباں دے وہ سردی دی وجہ کنے اتو جرا نا ٹہنا وغیرہ ختم تھی گیا ہیں سارے دوستوں کو نظر آندا پیا سی راڑ بھی نظر آندی پیا سی یہ سامنے امبے دے باغ ہے نا ان دے پاتر وغیرہ اٹھے ہوئے سارے بیترا میرے چاروں طرف ہے این پاسو بھی بوٹا کھڑن تھا یہ سامنے نظر آندا پیا سی تو کو سردی زیادہ ہی پئی ہے تے سردی دی وجہ کنے امبے دا باغ جڑا ہے نا کافی حد تے متاثر تھا اس سال جرا ہے نا سردی زیادہ ہون دی وجہ کنے امباں دی پیداوار تے بھی کافی اثر پوسی میرے چاروں طرف امب دے پاؤ سو تساں کافی تعداد دے وچ مر گئے کافی تعداد دے وچ جڑا ہے نا سردی بھی ہے میرے منہ دے وچ تو گرم ہوا نکلدی پئی سی صبح صبح ذرا سردی ہوندی ہے ڈیہن دی ماشاءاللہ دھوپ چنگ کافی نکل آندی ہے اساں جو اپنے کم تے میرے پاس ماشاءاللہ اساں کے دوستاں کو امبے دے باغ بھی دکھاؤں اپنے علاقے تے سیر بھی کروں یہ سر سبز ہے دے پاؤ سو یہ کانک وغیرہ ہے ماشاءاللہ تیار تھئی ودی ہے اللہ دے حکم نال اللہ سیں خیر خوشی نال پکاون دی توفیق دے خیر خوشی نال سائیں پک ونجے اس سال جرا گندم دا حال ہے کافی حد تائیں جڑے غریب طبقے دے بندے ہیں نا انہاں واسطے زیادہ ہی مسئلہ مسائل ہے جڑا دیہاڑی طبقہ بندہ ہے پیشہ افراد ہیں 1500 روپے دی مار کماندن تے کنک زیادہ مہنگائی دی وجہ کنے سارے ملک دے کافی زیادہ ہی مسئلہ مسائل ہے اللہ دے حکم نال دعا کرو سو انشاءاللہ تعالی اس سال کنک دی فصل جڑی ہے نا چنگی تھی سی سارے ملک دے کافی زیادہ کنک ہے انشاءاللہ تعالی تے اللہ سے کو آفات کے محفوظ رکھسی اللہ دوست نے واسطے اے ہے جڑے سارے مسلمان ملک ہیں جنہاں دے وچ زلزلہ وغیرہ آیا ہے ترکی ہے یا یمن ملیشیا وغیرہ ہے انہاں دے وچ سننے سے زیادہ ہی زلزلہ وغیرہ ہے کافی حد تک بندے متاثر تھے امید کرنا سارے دوستوں نے واسطے دعا دی اپیل کرن دو سارے طرفوں دعا دی اپیل اون دے بعد سارے دوستوں کو سلام ہسدے رہو تے آباد رہو وسط رہو تے شاد رہو صبح صبح تے ٹائم ہے اساں اپنے علاقے تو سیر کرویں پے ماشاءاللہ دوست سارے جے رہن تاں ساری گپ شپ تو بڑے لطف اندوز تھی تے انہاں دوستاں دا شکریہ ادا کرن ہیں جڑے دوست کو پسند کرن باہر ملک تو اور اپنے ملک تو سارے دوستوں کو ساڈا سلام دے بعد یہ پیغام محبت کیتی کرو ایک دوسرے نال محبت جڑی ہے نا انسان دی حوصلہ افزائی تھیندی ہے اساں سوہنیاں چیزاں بنانے تساں سانوں پیار کردے وے ساڈا ایک حوصلہ وسدے دے پاس صبح صبح اساں دوست کو ملن میں پے نویں بائک نہیں ہے ان سلسلے دے وچ استاد کاریگر ہے ماشاءاللہ انہاں نال گپ شپ کرسوں موٹر سائیکل ساری بائک وہ کھڑی ہے تے کرنا بھی آیا پے امید کرنا بھی آیا ویسے انشاءاللہ تعالی اساں اپنی نیکسٹ ویڈیو بعد ملسوں او تے سارے دوستاں کو ساڈا سلام